تو اونجے کتنا عظیم کلام ہے. قرآن پڑھ کے غور کریے. ساری کائنات وچوں واحد نبی پاک صلی اللہ علیہ وسلم کا گرانا ہے کہ جدی پاکی دا اعلان اللہ دا قرآن پہ کر دے. جدی پاکی دا ذمہ اللہ نے قرآن ذکر فرمایا تے عاشق دی روح تڑپ گئی. تے کون ہے دیوانی دا غلام دا اللہ اللہ نبی کا گرانا. پنڈ کھان دا ماحول کسے دے خاندان دا بندہ پنڈ دا چودھری بن گئے. کسے دے خاندان دا بندہ پیے بن گئے. کسے دے ٹبر دا بندہ مینے بن جاوے. او خاندان سارے پنڈ چنال کر رہے. سارے پنڈ چندر خاندان بڑا فخر کر رہا ہے. او خاندان کہتا مینوں کسے دا ڈر تے ڈیل کوئی نہیں. میرا چودھری اپنے میرا پیے اپنے میرا آج تیرے پہ میرے خاندان دا ایک بندہ عہدیدار بنے. ساری برادری اس بندے پہ فخر کر دی ہے. میں اس ٹبر دی گل پیا کرنا جس ٹبر دا بچہ بچائی بڑی شان والا. سارے خاندان دا ایک بندہ عہدیدار بنے. انہوں اللہ مقام دے بھی بندہ سارے ٹبر دا فخر بننا ہے. وہ کرانا کتا شان والا ہوے گا جتھے نبی بھی ہوے گا جتھے علی بھی ہوے گا. جس گھرانے میں حسن بھی ہوے تے حسین بھی ہوے. جس گھرانے میں سیدہ کائنات بھی ہوے. اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا بڑا ان بڑا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. اتنا پاک اکرام کہ نہ پلیتی یہ نہ دے نیڑے آ سکتی ہے تے نہ ہی پلیت. متوجہ رکھیے بھائی چونکہ ایک کوئی لمبی چوڑی گفتگو دا وقت بھی نہیں تے لمبی چوڑی تمہید دا وقت بھی نہیں. میں چونکہ قبلہ حسن شاہ صاحب محسن شاہ صاحب کہ میں نے بھائی سمجھ دیں میں انہوں نے بھائی سمجھنا تو میں چاہوں گا کہ آج کا پروگرام کامیاب ترین کیتا جائے. تو بس میں جلدی اپنے موضوع چلا دیا ہوں. ایک تو بات آج کر کے میں تو پتہ بھی نہیں لگنا کہ تو تقریر ختم ہو جانے. ان توجہ رکھیے بھائی کتنا پاک گھرانا. یزید تک نشین ہویا نا تے یزید نے گورنر مدینہ نو خط لکھیا تے خط دے اندر چند بندیاں دی بیعت دا تقاضا کیتا گیا. سر فرشت نام سی حسین ابن علی دا. تے گورنر مدینہ ولید نے آقا حسین نے پیغام بھیجیا جو خط ملیا نا تے پیغام کی بھیجیا کہ حضور کسی ذرا گورنر ہاؤس آؤ میٹنگ کرنا چاہتے ہیں. لجپال حسین نے چند افراد کو نام لیا کہ گورنر ہاؤس آئے. تو انہوں میرے وقت کیا ہے این کر کے نا ولید بیٹھا سی کرسی تے تے اے او سامنے حسین ابن علی آ رہے. سبحان اللہ.
تے جدو نظر پئی نا علی دا نام آیا تے ولید اٹھ کے کھڑا ہو گیا ولید اٹھ کے میرے حسین پاک آ کے فرماتے نے بہندا کیوں نہیں تے ہاتھ جوڑے ترد کیتے تے پالا مالک آ جانا تے نوکراں نوں بہن دی اجازت نہیں ہوندی مالک خان تے نوکراں نوں بہن دی اجازت ایسا ادب کرتے نبی دی اللہ میرا دل میں ادب کا ترجمہ او شور کوٹ دی نگری دے تاجدار حضرت سچی سلطان لاہو دی قلم دی نوک تے رکھا تو آدھی بندے سلطان فرماتے نے علم پڑھیا نہیں اب مختصر ولید کھڑا ہو گیا میرے امام پاک آ کے بیٹھے ہوں توجہ ہے بھائی ولید نے نا وہ جڑا خط سی نا یزید والا این کر کے نا آقا حسین کے سامنے کھول کے رکھیا حضور تسی آپ ہی پڑھو امام پاک نے سارا خط پڑھیا تے خط این کر کے نا بند کیتا تے خط بند کر کے رکھ کے نا تے میرے امام نے این کر کے نا اپنا ہاتھ بلند کیتا اور میں ولید تینوں پتہ نہیں اے او ہاتھ نے جنہاں نوں نانا محمد بوسے ایک کٹ سکتے نے پر ظالم دے ہتھاں چ جا سکدے بیعت تو انکار کیتا گیا میرے امام فرمائے میں نہیں کردا ظالم فاسق فاجر دی بیعت میرے ہتھاں میرا نانا محمد بوسے دیندا رہے یہ جملے بولے تے قریب بیٹھا سی مروان وہ یزید وہ کہنے لگا ولید نوں جلدی کر تلوار چک تے حسین پاک دا سر دم تو جدا کر دے میرے امام نے جملہ سنیا نا تے حیدری خون جلا لے چایا میرے امام پاک فرماتے ہیں مروان تیری مات تے نہیں ماری گئی ہووے بھی میرے نانے دا شہر مدینہ تے آج کوئی ماں و پوت جمعی ہی نہیں جڑا حسین دا سر دم تو جدا کر کے وہ بھی میرے نانے دے شہر مدینے میں مروان کی خوب نکل گئی بیٹھ گیا حسین ابن علی گھر آئے سیدہ زینب نے فرمانے نے بہنا تیاری کرو مدینہ چھوڑنا پڑے گا اگر اسی مدینے رہتے قریب ہے یزید مدینے تے حملہ کرے تے اسی مدینہ چھٹ جانے ہیں میرے امام پاک نے حکم دیتا تے اٹھا تے پلان بج نے تیاری کی تھی یعنی مدینہ چھوڑن دی تے بھائی مدینہ چھڑنا کو سوچا تے نہیں 21 دن واسطے بندہ ادھرے تے جاندے تے 10 دن وچوں میں دن مدینہ پاک گزارن لئی تے 10 دن بعد جب مدینہ پاک کی سرزمین تو بندہ نکل رہنا تے بندہ نہیں نکلتا جسم سے جان بھی نکلتی ہے تے رو رو کے دیکھی دا کمبی والے پتہ نہیں موڑ آیا جائے کہ نہ آیا جائے پھر حسین پاک کی میں جدت کو سلام کرا جڑا دین کی خاطر مانے دا شہر مدینہ چھڑ کے جا رہا اٹھا تے پلان بج کے تے ساتھ کی تیاری کی جا رہی ادھی رات کا ویلا تے حسین ابن علی 4 پائی تو اٹھے تے اپنے گھر دے دروازے والے جا رہے کون ہے دروازے والا ماں سیدہ زینب کے دیوی دا کدھر جا رہے ہیں میرے آقا حسین فرماتے نے بہنا بہنا نہ جان دے روزی دی الوداعی سلام کرنے جا رہے ہیں بہنا پتہ نہیں کون مدینے آئیے کہ نہ آئیے سیدہ زینب کے دیوی نے بھائی جان مینوں بھی نال لے لاؤ سیدہ زینب بھی آقا حسین نے نال چل پیا سارا مدینہ سکھ نال سلطان جڑے آپ مدینے والے نے مدینہ چھٹ کے جان دی تیاری کی دی جا رہی کعبہ باغی دے رہن والے ہو گردو نوار بیان والے ہو کلیجہ پھٹ جاندے میرے
میرے آقا حسین دا قافلہ ادھی رات نو چند کے نبی کریم دے روزے تے آ گیا میرے آقا حسین آ کے نبی کریم دی قبر نو کلاوا ماریا تے رو کے عرض کیتی ماما جنوں کبیاں تے چگ کے لاڈ لڑاتا رے تیرا حسین آیا لالا جنوں اپنی زبان چ سناتا رے تیرا لاڈلا حسین آئی جدی زبان آپ جوستا رے تیرا حسین آیا اس درد نال میرے امام نانا جان دی قبر تے رو رہے اپنے نانے دی قبر کو کلاوا مار کے عرض کیتی نانا میں تیرا لاڈا والا حسین آیا روندیا نظر ماری کبوتر میرے نبی دے روزے دا طواف کر رہے اکھا چے دھویا کے تے رو کے عرض کیتی نانا ہواواں مدینے اڑنیاں روکنا کسے نہیں کبوتر مدینے آ کے تیرے روزے دا طواف کرنگے روکنا کسے نہیں حسین تے آپ مدینے والے آج مدینہ چھڑ چلے پتہ نہیں مڑے آوے کہ نہ آوے سیدہ زینب نبی کریم دی قبر تے رو رہی ہے لجپال حسین دی بیٹی سکینہ نے نبی کریم دے روزے دیاں جالیاں پکڑیاں نے اکھا جے اتھرو جاری نے پکڑ کے جالی یہ روزے والی یہ کر دی عرض سکینہ کملی والا چھوٹ چلے آئی آج تیرا شہر بات ختم کریے میرے امام پاک نے نا اپنے نانا جان دی قبر تے الوداعی سلام کیتا اپنی اماں دی قبر تے سلام گیر حسن دی قبر تے سلام سو علیہ السلام کر کے گھر آئے اوٹھا تے پلان بنجن سویرے دن چلے تے مدینے دی گلی چو قافلہ نکلیا میرے امام پاک مدینہ چھوڑیا مکی آئے تے جدو مدینہ چھوڑ کے مدینے دی گلی چو نکلنے لگے نا تے این کر کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے روزے مبارک پر نظر ماری تے میرا وجدان کون ہے دیوالی دا نواسا کہتا ہونا جان دیئے تے جان ہے میری اتے شہواری تر جاوے شالا شہر تیرے والنانا کدے تتی وانا آیا حسین خان مدینہ چھوڑیا لوگی مکی آئے مکہ چھوڑیا دو محرم و میدان کربلا میں پہنچے خیمے لگ گیا چھوٹیاں جھٹاں ہوں دیا رہی ہیں 7 محرم آیا پانی بند ہو گیا خیمے چھ پانی نہیں آ رہا نماز بھی جا رہی ہے تلاوت قرآن بھی جا رہی ہے نماز بھی پڑھی جا رہی اور تلاوت قرآن بھی کی جا رہی ہے ایک دو کربلا دا سارا منظر وہ شور کوڑ کے ٹپیا تے بیٹھے بابے نے تکیا نا تے بڑا سونا نقشہ بیان فرمایا تو آری باقی سلطان فرما دینے جے کر دین علم وچ ہوندہ تے پھر سر میں زین کو چاڑے
نہیں آ رہے، نماز بھی جاری ہے، تلاوت ہے، قرآن بھی جاری ہے۔ 10 محرم آ گئی، دن چڑھیا، جنگ کربلا کے میدان شروع ہو گئی، اور بھی ریاہی جا رہے ہیں، وہب بن کلبی جا رہے ہیں، میرے حسین کے جان نشان ایک ایک کر کے جا رہے ہیں، تے اپنی جانا دے نظرانے دے رہے ہیں، تے میرا حسین سبنا دے لاشے موڑے تے چوک چوک کے لے آ رہے ہیں، تے ساڈے گھر وچ ایک میت ہوے نا تے سانو نیند نہیں آوندی۔ واہ علی دے پتر میں تیرے صبر کو سلام کراں، میدان کربلا وچ جویں جویں لاشاں ودیاں جا رہیاں نے، میرے حسین دا صبر بھی وددا جا رہا ہے۔ سبنا دے لاشے موڑے تے چا کے لے آ رہے ہیں۔ 18 سال دے اکبر دی لاش میرے حسین خیمے چ لے کے آئے نا، تے مندر کی یہ خیمے تھا، حضرت شہزادہ علی اصغر دی ماں نے نا پتر گودی چاہے عرض کیتی نے پالا آ میرا ننا جا اصغر ہے، حلق خشک ہو گیا، زبان کدے حلق جو باہر نکال رہے، کدے منہ میں چلے جاتے ہیں، میرے کو پتر کی کیفیت دیکھی نہیں جا رہی، تے ان لے جاؤ نا، ہو سکتا ہے کسی اولاد والے مطلب آ جائے۔ میرے حسین پاک فرماتے نے لے جانا، پر ایک جملہ یاد رکھی، میں جا کے پانی منگنا نہیں، میں جا کے پانی منگنا کیوں؟ منگن والیاں دا پتر نہیں، حسین ونڈن والیاں دا پتر۔ یہ جملہ سب سے بھائی، یہ جگہ ساڑھے جوان بھی اج کل بگڑے پھر دیں، اس میرے سے موبائل لیں دیں، تلا لیں دیں، اجڑ گئے، یہ ہو گیا، وہ ہو گیا، نہ بھی نہ ایسا جیسا کچھ نہیں ہوا۔ اگر میرے حسین چاہتے تو میدان کربلا میں ایڈی لگاتے تو پانی کے چشمے جاری ہو جاتے، پانی دی گل ہی نہیں۔ اور تسی آپ کو مولوی دی گل کی ہے تے رمض دی گل کھڑی والے کی دی طاقت ہوندیاں اونا زور نہیں لایا، اتے بیٹھے من رضائی پانی باجے پیاسے تر گئے، اتے دین دنیا دے سان اندر کربلا دا کی یہ تکی سی کتے مکھن ٹکانا، اتے ڈاڈا اوکھا کامے پتر دے کے دین بچانا، اے سخی حسین دا امام نے بھائی انہیں شہادت پڑھ کے بعد ختم کرا، عسکر چایا خیمے چو باہر نکلے، سامنے یزیدی لشکر، میرے امام پاک مطلب لوگ کیوں لے کے جا رہے ہیں؟ علی اصغر دی اماں نو کہہ چلے پانی منگنا نہیں، پر لے کے تاں چلنا تاکہ حجت پوری ہو جائے، دن قیامت میں کوئی یزیدی یہ نہ کہہ سکے کہ سانو پتہ ہی نہیں سی کہ حسین کے خیمے کے 6 مہینے کا بچہ بھی ہاں، فرمایا میں تاں لے کے چلنا تاکہ کسی یزیدی کو یہ بھی عذر نہ رہ جائے۔ کون ہے دوانی دولا نو میرے امام نے پتر سینے مال لایا، 6 مہینے دا پتر لے کے میرا حسین خیمے جو باہر نکلے تے یزیدی سامنے میں کہ آپس وچ گلاں پہ کر میں کہتے انج لگدا ہے سبحان اللہ چک چک کے حسین تھک گیا ہے، او سامنے ویکھو سنا واسطے قرآن لئی آوے، اگر تے یزید دی بیعت کرے تے ٹھیک ہے، تے قرآن دا بھی بنا کریو، تیروں دا می برسا دیو، تیرے تے میرے امام اپنا پتر لے کے یزیدی لشکر کے سامنے آئے، تے یزیدی کہنے لگے حسین سنا واسطے قرآن لے کے آئے، میرے آقا حسین ہند کر کے علی اصغر کے چہرے تو کمل آ چکے ہیں، فرماتے قرآن نہیں 6 مہینے کا لاغ لے کے آیا، یزیدی لشکر سے آباداری حسین یزید دی بیعت کرنے تے جنگ واسطے تیار ہو گیا، میرے آقا حسین فرماتے میں ظالم ہو جے بیعت کرنی ہوندی 18 سال دا اکبر نہ دا، جے بیعت کرنی ہوندی عباس ورگا وفادار پیر بھی نہ دیندا، جے بیعت کرنی ہوندی تے سیدہ زینب دے پتر نہ دیندا، جے بیعت کرنی ہوندی اپنے بھائی حسن دی نشانی قاسم نہ دیندا، یزیدی لشکر سے آواز آئی ہرملا تیرا بڑا نشان ہے، جلدی دے نال تیر مار تے حسین دی گودی خالی کر لے، ہرمل بہی مارنے کر کے تیر چلیا تے ماریا نہیں تیر نیچے کر لیا، انہیں تجھی بار
جدو تیر چک کے سامنے ویکھنا تیر بڑا لگدا ہے اصغر چھوٹا لگدا ہے یزیدیاں نے انعام دا اعلان کیتا حرمت بےایمان نے لالچ وچ آ کے تیر ماریا جدو تیر بجا 6 مہینے دا پتر گلے چوں پار نکلیا گلے چوں پار نکل کے تیرے تے میرے امام دے بازو وچ لگ گیا نوجوانا میں تینوں نقشہ دینا چاہنا تڑپ جائے گا آج کسے باپ دا پتر بیمار ہو جائے باپ اپنا پتر لے کے ڈاکٹر دے کول لگا جائے باپ دی گودیوں میں ڈاکٹر پتر نو ٹیکا لا دے باپ دی گودی چ پتر دی روح نکل جائے داڑھی چٹی ہو جائے پتر دی موت یاد رہندی سر دے وال چٹے ہو جان پر پتر دی موت دا صدمہ یاد رہے واہ حسین میں تیرے صبر کو سلام کرا میرے امام دی گودی 6 مہینے دے پتر دے گلے چ تیر لگا میرے حسین انج کر کے پتر دے گلے چو تیر کھچیا جدو تیر پار نکلیا باپ دی گودی چ آخری ہچکی لئی تے پتر دی روح نکل گئی میرے حسین علی اصغر دی لاش سینے لا لئی نالے خیمے بل جارے تے نالے آنے میں جا ظالمہ حرملا یہ بےایمانا او کیا مارے ای تیر صغیر بائی رونے خیمے بل یہ حسین مڑ پہ نالے حلق چو کھچ دے تیر دائی کاما والی دے میرا والے ہو گردوں نواز ہویان والے ہو اپنی اولادہ نو سینے دل داگ سکون لین والے ہو ذرا کربلا دے کاری دا درد دے سمجھے آنے ذرا میرے حسین دا درد دے دیکھے آنے لجبال حسین نے پتر دی لاش سینے نال لئی میرے آقا پتر دی لاش خیمے چلے کے جدو سکینہ نے ویر دی لاش دیکھی متھا چمیا متھا چم گیا دی اصغر میرا تیریاں اڑی کان تے مدینے سغرا پہ کر دی پردیساں سے آگے پھیڑا مجدائی دے گے نوجوانوں میرے امام پتر دا چم گیا نے اصغر پترہ صبح تو لے کے محور تک کسے دی قبر نہیں بنائی ذرا یاد صحیح میں تیری قبر حقی بنا جاوا جدو قبر میرے امام نے نکی دی علی اصغر دی بنا لئی جدو پتر نو قبر چ رکھن لگے اپنے پتر دا متا چم کے آندے نے اصغر پتر جدو اکبر دے سینے چ برچھی بندی انہیں بابا کہہ کے مینوں آواز ماری جدو انہوں محمد شہید ہوئے انہاں مینوں آواز ماری جدو قاسم دے ٹکڑے ہوئے انہیں مینوں آواز ماری پترا تو تے جاندی بری مینوں ابو بھی نہیں آکھیا تر گئے تے جاندیاں بابے نال کوئی گل بھی نہیں کیتی میرے امام پتر دی لاش نو قبر چ رکھیا اینج کر کے کربلا دی گرم ریت دا بوک بھریا ویکھیا ریت کربلا دی بڑی کلام میرے حسین بوک بھر کے پتر دا چہرہ ویکھیا او ننا دے اصغر کربلا دی گرم ریت اینج ریت دا بوک بھر کے میرے حسین مدینے وال چہرہ کیتا تے رو کے عرض کیتی نانا ذرا کربلا وال ویکھے آج کدیاں تے چکنا سوکھائی 6 مہینے دے پتر دے چہرے تے گرم ریت پانی بڑی اوکھیا اپنی اماں نو آواز مار کے آندے نے اماں لوریاں سنا کے پتر پالنے سوکھے 6 مہینے دے پتر دے چہرے تے گرم ریت پانی بڑی اوکھیا میرے حسین روندیاں پتر دے چہرے تے کربلا دی گرم ریت پارے تے مدینے وال ویکھ کے آندے نانا ذرا کربلا والا جائے اوندیاں فلسطین وچوں دادے ابراہیم نو بھی نال لئی آیا آ کے اکھاں نال
کربلا دا منظر ویکھ لین انہاں دے ایک دینا سی اکھاں تے پٹی بن لئی سی میں سارا کمبئی دے دینا اکھاں تے پٹی نہیں بنی جڑے پیدل جا سکتے سن میں پیدل بھیجدا رہا جڑے سواریاں تے جا سکتے سن میں سوار کر کے بھیجدا رہا اودی قبر بنائی ہے جڑا پیدل بھی نہیں سی جا سکدا جڑا سواری تے بھی نہیں سی جا سکدا میں ہتھاں تے چک کے نانا تیرے دین نو دے دتی میرے آقا حسین پتر دی ننی دی قبر بنا لئی تے قبر بنا کے میرے حسین دے کر کے جوجی نو جاڑیا تے عاشق ترجمے دے کر دے قبر بنی بنا کے آپ حضرت علی اصغر نو ہتھی دفنا چھڈیا مہمان کا کچھ نہیں رکھیا میں کولے اپنے تے دامن چاڑ حسین وفا چھڈیا کنبا دین نو دے دیتا جڑے سواریاں تے جا سکتے سن سوار کر کے بھیجے جڑے پیدل جا سکتے سن پیدل بھیجے ہن او دی قبر بنائی جڑا سواری تے بھی نہیں سی جا سکتا جڑا پیدل بھی ہتھاں تے چوک کے نانے دے دین تو واریا تے این کر کے آسمان ول ویکھیا تے لبا تے جملے اے نے ربا جویں تو راضی اوویں میں راضی جویں تیری رضا جویں تو راضی اوویں حسین راضی کیوں سارا کنبا دیتا ایکو شرط سی نانے دا دین رہ جائے وہ دی آن رہ جائے وہ دی استان رہ جائے کٹ جائے پاویں جو حسین دی یاد زندہ نانے دا دین